أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله. سو جانے اکو جان تھوڑا آرام بھی کر لیا کر، او سونا بیٹھ جا رب آکھے، اتے تھوڑا آرام بھی کر لیا کر۔ اگوں کر یار جواب دیتا، میں کسے آرام نو جاندا نہیں، اے گناہگار امت دا غم ٹاٹا، تانوں سکھ دی نیندر ماندا نہیں۔ یہ کون آیا جدے آیا بہار مسکرا پئی، یہ کون آیا جدے آیا بہار مسکرا پئیاں، کھلے نے پھل تے کلیاں، کھلے نے پھل تے کلیاں، ہزاراں مسکرا پئیاں۔ یہ کون آیا، یہ کون آیا، فرمائے کون آیا جدے آیا بہار مسکرا پئیاں۔ جناراواں کو لگ گئی سواری پیر مدنی دی، جناراواں کو لگ گئی سواری پیر مدنی دی، او راواں بن گئیاں جنت فضاواں مسکرا پئیاں۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ ہر قسم کی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ محترم چاچا جی اسلم صاحب حفظہ اللہ تعالی و دیگر مسجد کی انتظامیہ نمازی کا سب واسطے دعا کرنا، اللہ سب کی زندگیاں دراز فرمائے۔
اللہ کا دین اور دین کا کام ماشاءاللہ بہت اچھے طریقے کے نال پاک بدن دے اندر فرما رہے ہیں. وہ میرے سامنے تشریف فرما رہے محترم بھائی ساجد صاحب، اور میں کہا کہ تھی کرسی سے بولو لیکن فرما رہے ہیں میں تھوڑی تقریر تھوڑے سامنے بہرحال دعا فرماؤ اللہ یہاں کی محبت کو مضبوط کرے. جڑا اللہ کے دین نال محبت کرے اس کو پیار کرنا چاہیے. میرے بھائی اج کے غیر گزرے دور کے اندر کون مولانا صاحبان نال محبت کرتا ہے، کون دین نال پیار کرتا ہے؟ وہی کرتا ہے جس دل آپ ہی مان ہوتے. میرے محترم بھائیو، میں تھوڑا وقت ضائع نہیں کرنا چاہتا. میں ساؤنڈ والے بھائی کو کہاں گا مسجد ساؤنڈ سینٹر بہت پیارا سسٹم ہے ماشاءاللہ. تھوڑی کو آواز کھول دے کو بالکل شادی کر دے اللہ جزائے خیر عطا. تھوڑی میرے دوست بھی نہ ہو ماشاءاللہ اللہ جزائے خیر عطا فرمائے. بعض بندے ہوتے ہیں میرے موضوع دتا گیا ہے کام کے رسول یہ تقاضے کی ہے. میں انشاءاللہ آج نبی پاک کی اطاعت کی گل کرنی ہے. دعا فرماؤ اللہ سب سارے نبی پاک کا تابعدار بنائے آمین. اور تھوڑی کوئی ہمت کر لو تو میں ایک اور بھی دعا کر دینا کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جب بندہ میرے اتنے بیٹھا نا اللہ کے فرشتے اس محفل کو مجلس کو ڈھانپ لیندے تے ساڈا دل کہ اللہ سانو جنت دے دے. کیوں دل ہے کہ نہیں ہے؟ خالی جگہ پور کر دیو جڑا پور کرے اللہ وہ اجے کا خدا نصیب فرمائے. میرے ساتھی اپنے بیٹھ جاؤ آ میرے بھائی آئے کہ میرا بھائی میں تینوں پورا کر دینا کیونکہ جو اور سے لے میرے کو ضرورت ہے اپنے بھائی چکو ماشاءاللہ اور ٹیبل تو چکو ماشاءاللہ. اللہ کو سارے مقام مدینہ بتائے کیا بھی نہیں کہتے ہو بات ہے. ماتا بیٹھو میرے پاس اور بچے آپ پھاڑی رکھیں تو جو میرے پاس آپ میرے قریب ہو جاؤ ایسے میرے نیڑے ہو جاؤ. بعض بندے ہوتے ہیں رحمت قریب ہو جاؤ قریب ہو جاؤ. بعض بندے ہوتے ہیں رحمت نمازاں پڑھنے والے قرآن پڑھنے والے دین پڑھنے والے لانتی انہاں نوں اللہ والوں بھی پھٹکار پئی ہوندی ہے تے نبی پاک والوں بھی لانت پئی ہوندی ہے. نبی علیہ السلام فرماتے ہیں بندہ میری ایک حدیث سنتا ہے نا ایک حدیث تو جو میرے بعد ادب و احترام میں بیٹھ گئے ایک حدیث کو دو نہیں کو پانچ نہیں کو 10 نہیں فقط ایک حدیث آپ فرماتے ہیں حدیث سنتا ہے سنن تو بعد تین کام کرتا ہے. پہلے نمبر تے انہوں یاد کر لیتا ہے دوسرے نمبر پہ اس کے عمل کر لیتا ہے تیسرے نمبر پہ کسی مسلمان بھائی نو وہ حدیث سنا دیتا ہے بیان کر دیتا ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے اس امتی واسطے بہت بڑی دعا کی تھی. تسی کہو گے سمیع اللہ ساجد مولانا تیرا آپ کی دعا آج بھی مل سکتی ہے. ہاں مل سکتی ہے. کس طریقے ملے گی؟ جس طریقے میں حدیث سنان لگا آپ فرماتے ہیں بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے آگے پہنچاتا ہے میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے اس امتی واسطے دعا کرنا پا فرمایا نظر اللہ پاک میرے ایسے امتی دے چہرے نو درو تازہ رکھے. سبحان اللہ. اور میری دعا میں تواڈے سامنے ہن نبی پاک دے فرمان منن والے بھی بیان کرن لگا تے نا فرمان بھی بیان کرن لگا. دعا کرو اللہ سانو انہاں لعنتاں تو بچائے انہاں رحمتاں تے شامل فرمائے آمین. تواڈے سامنے میں 5-7 ملعون بندے دسن لگا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث وچوں. آؤ توجہ میرے ول کرو. میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے جو تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آگے نا پیار نہ درود پڑھیے جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے محبوب پیغمبر دے سینہ پاک دے نازل ہونے والا اللہ دا قرآن کی بیان کردا ہے. فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. میرے پیغمبر نے تے میں رب نے جو چیز تانوں دتی ہے
پکڑ لیجیے رب نے تے نبی پاک نے نمازاں 5 دتیاں نے پڑھیے قرآن دیاں تلاوتاں رب تے پیغمبر نے دتیاں نے بابا نہ حاکم انو فانتا ہو وقت اللہ لوگوں رب دا واسطہ دے ڈر جاؤ وہ کم نہ کریا کرو جدا حکم اللہ بھی نہیں دیتا تے اللہ دے نبی بھی نہیں دیتا او اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم میں تہاڈا رب بولدا پیا واں فرمایا قل ان کنتم تحبون اللہ وہابی بیٹھے تے سنو دیوبندی بیٹھے تے سنو تے بغیر اہل سنت بھی بیٹھے تے سنو آؤ میں قرآن دا ترجمہ کراں مینوں توڑے نہیں آتے جڑے پڑھ کے تانوں سناواں مینوں کنجراں تے ناچ نہیں آتے جڑے پڑھ کے سناواں اہل حدیث دا سٹیج ایتھوں آواز آئے گی رب تے قرآن دی آئے گی محمد دے فرمان دی آئے گی صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے کل ان کنتم او لوگوں اگر تواڈے وچوں کوئی بندہ چاہندا ہے ان کنتم تحبون اللہ کہ اللہ تواڈے نال پیار کرن لگ جائے ہائے ہائے اسی نمازاں تا پڑھنے کیونکہ ساڈا رب ساڈے نال پیار کرن لگ جائے اللہ سی تہجداں دے وقت روندے تا تیری یاری تے تیری دوستی لگ جائے اللہ فرماتے ہو سنو میرے بندیو تہجد پڑھن تو پہلا 5 نمازاں پڑھن تو پہلا ایک میرا قانون بھی سن لو اللہ فرماتے ہیں سجدہ کرن تو پہلا سجدے رکوع تو پہلا میری عبادت تو پہلا ایک میرا قانون بھی منو اللہ جی کیے فرمایا قل ان کنتم تحبون اللہ قانون کیڑا ہے فرمایا فاتبعونی سبحان اللہ فاتبعونی فرمایا او لوگو اگر میں رب کا پیار چاہتے جے تے پھر میرے نبی دیاں گلاں مننیاں پین گیاں میرے پیغمبر دے طریقے تے چلنا پوے گا تانوں نمازاں اونچے پڑھنیاں پین گیاں جویں میرے نبی نے پڑھیاں نے تانوں عیداں اونچ کرنیاں پین گیاں جویں میرے نبی نے کیتیاں نے تانوں خوشیاں کرنیاں اونچ کرنیاں پین گیاں جویں میرے نبی نے کیتیاں نے حتیٰ کہ تہاڈا سونا جینا اٹھنا بیٹھنا مرنا میرے نبی دے طریقے دے مطابق ہو گیا اللہ فرماتے نے فاتبعونی تسی کرو گے تے یحببکم اللہ میں کر دیاں گا سبحان اللہ یحببکم اللہ تے یحببکم اللہ دی تاثیر دا پتہ ہے میرے سونے ادھر میرے ال دیکھو میں بجلی تے نہیں چلتا اپنے آپ سے چلنا دھیان میرے ول کرو میں تواڈے سامنے قرآن دی آیت دا ترجمہ سنایا اللہ فرماتے نے فاتبعونی تسی کرو تے یحببکم اللہ میں کر دیاں گا اللہ فرماتے نے لوگو تسی میرے نبی دی گل منو تے میں تانوں اپنا پیار دے دواں گا جنوں رب دا پیار لب گیا اونوں دنیا دی بولو محبت دی لوڑ اونوں دنیا دے پیار دی لوڑ نہیں رہ جاندی اونوں دنیا دیاں الفتاں دی لوڑ نہیں رہ جاندی ایک چھوٹا جہا بچہ رو کے اپنی امی ابو نوں اپنی پسند دیاں چیزاں منا لیندا ائی ہائے افسوس ہے آفرین انسان تیرے تے ایک چھوٹے جہے بچے نے رو کے اپنے ماپیاں نوں منا لیا تم رو کے اج تک اپنے رب نوں نہ منا سکیا رو کے اپنی چگلیاں معاف نہ کرا سکیا رو کے اپنی غیبتاں معاف نہ کرا سکیا اگے اللہ فرماتے نے کلا پیار نہیں دواں گا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ سبحان اللہ فرمایا او لوگوں میرے نبی دی گل منو گے میں تانوں اپنا پیار بھی دواں گا تے تواڈے چھوٹے بڑے
گناہ بھی معاف کر دواں گا کہ محبت کی کیوں نہ گل دل کر کے دواں او یاری سچے دلوں رب نال جوڑ بندیا یاری سچے دلوں پڑھو میرے نال او یاری سچے دلوں جتنا اونچا پیار ہے اتنا اونچا پڑھو میرے نال او یاری سچے دلوں رب نال جوڑ بندیا یاری سچے دلوں رب اج تک ایم پی اے تنل تینوں تعلق تے یاری بنانی بڑی آتی ہے پیسے وعدیاں دے اوتے تے مار مٹنا وے اوے کدی اپنے رب تے بھی مار مٹ کے ویکھدا او یاری سچے رب کے مار مٹے گا تینوں ایم پی اے تے کول ترلے پوان دی ضرورت نہیں پوے گی تینوں بندیاں وڈیاں دے ترلے پوان دی ضرورت نہیں پوے گی اور دکھاں دا علاج چاہنا تہجد پڑھ پریشانیاں دا حل چاہنا تہجد پڑھ اگر دکھاں تے پریشانیاں تو نجات چاہنا تے رب نال تعلق بڑھا او یاری سچے دلوں رب نال جوڑ بندیا یاری سچے دلوں رب نال جوڑ بندیا رب نال یاری لا کے کسے پاسے ہور نہ جاویں اللہ فرماندے نے فقط خالص میرے نال پیار کر ایتھے بھی سجدہ قبراں تے بھی سجدہ رب نو بھی سجدہ بابیاں دے پٹھیاں تے بھی سجدہ رب نو بھی سجدہ بابے دے کوٹیاں تے بھی سجدہ نہ اللہ فرماندے نے مخلص ہو کے آ جا تیرا آنا تیرا کام میں معاف کرنا میں رب ذوالجلال دا کام ہے او یاری سچے دلوں رب نال جوڑ بندیا اللہ دی کوئی دا نعرہ مارو نعرہ تکبیر نعرہ تکبیر سچے دلوں رب جو یاری سچے دلوں رب نال جوڑ بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا یاری سچے دلوں رب نال جوڑ بندے اور وہ تے بوئے اتے تو کدی بھی آئی نہیں پیار سچی سرکار نال پایا ہی نہیں وہ بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا یاری سچے دلوں رب نال جوڑ بندیا فرمایا وما آتاکم الرسول فرمایا وما آتاکم الرسول فخذوہ میرے سلج بھائی عثمان نے آخاب سے چارج کر کے لیا ہے وہ تو بات پتہ نہیں جو قیادی تقریر بندیاں نہیں کر دیا دھیان میرے بات اوہیا میں اے ہوئی دے پیغام پیار محبت کسی تقریر کریے بات کریے عام گفتگو کریے ساڈا پیغام قرآن و سنت دا ہوندا ہے آؤ سنیو ساڈے کول یا تے رب دا قرآن ہے ایتھے بھابی سنی دیوبندیاں دل لے کے نہ آیا کرو آپ انہاں دی مسجد بھابیاں دی دیوبندیاں دی بریلویاں دی میرے ایمانداری نال دسو مسجد بھابیاں دی ہے دیوبندیاں دی ہے بریلویاں دی ہے مسجد کی گھر ہے اور رب دا اتحاد سب دا ہے ان لوگ کو میں اللہ کی قسم چوک کے کہنے لگا جے اج میں تواڈے سامنے بیٹھ کے دین دا مبلغ بن کے تے دین دیاں گلاں سنان لگا نہ بھابیاں دیاں سنان لگا نہ بریلویاں دیاں نہ دیوبندیاں دیاں رب دے قرآن دیاں نبی دی زبان دیاں نبی دی زبان دیاں گلاں نے ہاں ہاں اگر میں حدیث پیغمبر دی پڑھا تسی کہو جناب پیغمبر دا فرمان اگر میں اپنے کولوں گل کراں تے میں تہاڈا مجرم جے میں نبی دی گل کراں تسی نہ منو پھر تسی مجرم میرے پیغمبر دی حدیث ہے آؤ میں پیغمبر دا فرمان سناواں وما قرآن دی آیت سنو جے میں جناب پہلا مضمون بتا بیان کراں فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا فاتقوا اللہ لوگوں رب دا واسطہ جو کام نہ
روایت صحیح مسلم دے اندر عن عائشہ رضی اللہ تعالی عنہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعن اللہ اليہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. ہم فرماتی ہیں میں نبی پاک دی زبان وچوں حدیث سنیے میرے پیغمبر فرماتے ہیں لعن اللہ اليہود والنصارى. اللہ یہودیاں تے لعنت کرے, اللہ عیسائیاں تے لعنت کرے. کیوں لعنت کرے؟ اس وجہ تو لعنت کرے اتخذوا قبور انبیائہم مساجدا. یہ اللہ کی زمین تے او فریق لوگ نے جنہاں نے نبیاں دیاں قبراں نوں سجدے کیتے سن. یہ حدیث کی لیے وابیاں بریلویاں دیوبندیاں فرمان کی حدیث میں لکھی لے کر دیکھو. میں حدیث لکھ کے آیا کو حوالہ منگے میں دیر کو تیار ہوں. اب مسلمانوں وابیاں سنیاں دیوبندی سارے کو حدیث سناؤ, پیغمبر کا فرمان سناؤ. گونگا شیطان کیوں ہوتا ہے؟ نبی پاک فرماتے ہیں میری امت کے اندر گونگے شیطان آن گے. گونگے پتہ کون گے؟ نبی پاک فرماتے ہیں گونگے مولوی آن گے. گونگے یہ نبی پاک نے فرمایا ہے جڑے حدیثاں نو سن کے من کے تے بیان کرن گے وہ گونگے شیطان جڑا حق نو چھپاوے گا گونگا شیطان ہے. کہیا تو کہو نا تہاڈی قوم سجدے کرਦੀ قبراں تے تے مولوی جی کہڑا کہنے آ پورا کہڑا روکیا انہاں نے. تسی بھی جرمدار ہو. جڑا بندہ بھابی قبراں تے سجدہ کرے او بھی ملعون ہے, بریلوی کرے دیوبندی سارے ملعون نے جڑے قبراں تے بولو سجدے کردے نے کون نے؟ میں کسی نے لا کے نہیں گل کر رہا, باقیاں نو پہلا کرنا وچ میں میرے پیغمبر محمد جی صلی اللہ علیہ وسلم. اگلی حدیث سنو میرے پیغمبر کی طبرانی دی مسند احمد کی حدیث ہے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میرے پیغمبر فرماتے ہیں اللہ نے بلا شبہ قیامت گندیاں بندیاں تے قائم کرنی ہے. انہاں گندیاں بندیاں وچوں ایک ایسا بھی گروہ ہوئے گا جڑے قبراں نوں سجدے کرن والے ہون گے. یہ نبی پاک کی حدیث ہے طبرانی. نبی پاک کو پتہ سی کہ میری امت دے ایسے چوڑ ہونے جڑا قبراں تے سجدے کرتے ہیں. نبی پاک نے صلی اللہ علیہ وسلم آپ پتہ سی نا کہ کسی لا کے نہیں گل کرتا, اللہ کی قسم نہیں کرتا. میں صرف پیغمبر کا فرمان سنا رہا. فرمان اور جڑی دو من دیا مولویاں نوں گل سمجھ نہیں آئی وہ خود آ گئی ہے. وہ تو جان دے کون ہے؟ چھوٹے جی سری والا پرندہ بولو کون ہے؟ بولو کون ہے؟ چھوٹی جی سری والا پرندہ رب دے نبی سلیمان دا دور پہ چلتا ہے. رب دے پیغمبر کون؟ سلیمان نے پرندیاں دے حکمرانی اللہ نے سلیمان پیغمبر نو عطا کیتی ہے. ساریاں دا سانجا بادشاہ میرے پیغمبر فرماتے نے سلیمان ہے. ایک دن حاضری لاندے نے تے وہ دودھ نظر نہیں آندا پیا. رب دا نبی غصے اندر آ جاندے نے فرماندے نے حضرت کدھر چلا گیا؟ میری اجازت تو بغیر ہی چلا گیا ہے. اینو آ لین دیو. اینو مقبول کوئی نے بہانہ پیش نہ کیتا تے مینوں ذبح کر دیاں گا. آخر خود اڑتا اڑتا رب دے نبی سلیمان پیغمبر دے تخت تے کول آ گیا ہے. رب دے نبی فرماندے نے اوے خود خدا کدھر گیا سے؟ میری اجازت تو بغیر ہی نکل گیا سے. رب دے نبی نو خود کہندا ہے. کون کہندا ہے؟ پرندہ کہندا ہے. کہندا ہے اللہ دے نبی جی غصہ نہ کرو, غصہ نہ کرو. اج میں ایسی خبر لے کے آیا ہاں جدا تانوں بھی پتہ کوئی نہیں. رب دے نبی جی یہ حدیث ہے میرے پیغمبر دی. رسول کہندا رب دے نبی ایسی خبر لے کے آیا ہاں جنوں تسی بھی جان دے. تسی نہ سب میں نہیں جاندا جی تسی نہیں جاندا. اچھا دس پھر کی خبر لے کے آیا ہے؟ کہندا رب دے نبی سلیمان پیغمبر جی میرا ایسے علاقے تو گزر ہویا جتھے تو بی بی بلقیس ہے جڑی غیر اللہ نوں سجدہ کراندی پئی ہے. کبھی اپنے آپ کو کبھی چندا نوں کبھی ستارے نوں. تے رب دے نبی فرماندے نے سلیمان اچھا غیر اللہ نوں ہاں جی غیر اللہ نوں سجدہ کرا رہی ہے. وہ تو این چنج خلائی جاندا ہے, بولی جاندا
رب دے نبی سنی جاندے نے اوے سونےو او کنا پیارا منظر ہوئے گا جب پرندہ کہندا ہوئے گا رب دیا نبی آ تیری زمین تے بڑا بڑا ظلم ہوندا پیا ائی غیر اللہ نو سجدے کیتے جا رہے تے بی بی بلقیس کراندی پئی ہے رب دے نبی ہن ہودد نو بڑے تعجب دے نال رب دے نبی سلیمان دی اکھیاں ڈل پیندیاں نے تے رب دے نبی رون لگ پیندے نے دیکھو ہودد اللہ دی توحید دا جملہ کہندا پیا ہے رب دے نبی فرماتے نے اوے ہودد خدا مینوں دسنا پھر سجدہ کنوں کرنا چاہیے اے نہیں کہ رب دے پیغمبر سلیمان نو پتا کوئی نہیں کہ سجدہ کنوں کرنا چاہیے اصل اندر رب دے پیغمبر سلیمان ہودد دیاں چونچاں دے وچ اللہ دی توحید دا ترانہ سننا چاہندے سن اللہ دی توحید دا ترانہ سننا چاہندے سن اللہ جاندا ہے ہودد بولیا اے تے مشرکاں دا سینہ ساڑ کے بولیا ہے ہودد بولیا رب دی عظمت دے اندر اللہ جاندا ہے میرے کول کائنات دیاں دولتاں ہون تے میں ہودد دیاں انہاں چنجاں دیاں جملیاں تے قربان کر دیاں ہودد کہندا ہے پھر اللہ نو ہودد دیاں چنجاں وچ نکلن والے اپنی توحید دے جملے نے پسند آئے نے اللہ نے سینکڑے سال بعد ہودد دیاں چنجاں وچ نکلن والے جملے قرآن پڑھا کے تے میرے محمد دے سینے تے نازل کر دیتے ہیں ہودد کہتا ہے اللہ یسجد للہ اللہ قرآن اللہ یسجد للہ خود سارے اللہ یسجد للہ اللہ یسجد للہ رب دے نبی سلیمان جی تانوں بھی پتہ ہے کہ سجدہ اللہ نو کرنا چاہیے ہودد کہندا ہے رب دے نبی سلیمان جی تانوں بھی پتہ ہے کہ سجدہ تے رب نو کرنا چاہیے پھر میں اللہ دی توحید دا جملہ سنا دیا سنا دیا میں پورے ملک اندر اللہ دی توحید دا جملہ پڑھیا جو سلمان صاحب فرماؤ کہ سنا دیا ہمارا داتا خدا اور کیا چاہیے میرا موضوع جڑا مرضی ہوئے نا میں اللہ دی توحید دا جملہ اے میں پڑھ چھڑنا کیونکہ دے بدلے شاید اللہ معافی کر سکے ہمارا داتا خدا اور کیا چاہیے میرے نال سارے پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے جڑا میرے نال پڑھے اللہ نو حج بیت اللہ نصیب فرمائے پڑھو نا ہمارا داتا خدا اور کیا چاہیے میرا برا ساجد صاحب تسی بھی پڑھو ساجد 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 ہمارا داتا خدا اور کیا چاہیے پڑھو سارے اونچی پڑھو ہم سارے صاحب بھی پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے جڑا نام پڑھے شاندہ دی سیل بند ہو جائے مغیر سمیت سارے پڑھو یہ بات دعا مٹھی نہیں لگتی پڑھو ہمارا داتا خدا مجرے پڑھن لگیا نہیں شرماندے شرکیہ ناتا تے بدعتیہ ناتا پڑھن لگیا نہیں شرماندے تسی اللہ دی توحید دا ترانہ پڑھن لگیا شرماندے جو جی پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے کون رہنما وہ جنہ دی فجر اللہ جنہ دی زور اللہ جنہ دی اثر اللہ جنہ دی مغرب اللہ جنہ دی عشاء اللہ جنہ دے ابو بکر اللہ جنہ دے عمر اللہ جنہ دے عثمان اللہ اور جنہ دے علی اللہ جنہ دے سعد اللہ جنہ دے عبداللہ بن عمر بن عاص اللہ جنہ دا صہیب اللہ جنہ دا مکہ اللہ جنہ دا مدینہ اللہ اور جنہ دا اٹھنا اللہ جنہ دا پیڑا اللہ
دیاں ہوراں بھی درس دیاں رہندیاں نعرہ تکبیر، عظمت توحید، عظمت مصطفیٰ، قاری سمیع اللہ ساجد صاحب جنہاں دے بارے اللہ فرماندے نے فرمایا وما ارسلناک سبحان اللہ رحمتا للعالمین مرشد کا نام ہے تے پھر قیامت کے دن بولنا تسی بولو سارے مصطفیٰ اسی اللہ دے فضل نال نبی پاک دی عظمت تے بھابی بھی کٹھے ہاں بریلوی بھی کٹھے ہاں دیوبندی بھی کٹھے ہاں انشاءاللہ جب تک ساڈے منہ اندر زبان ہے ساڈے جسم اندر جان ہے اسی علامات دی للکار بن کے الزامی دی گلگار بن کے پھلاں دی مہکار بن کے حیدر دی تلوار بن کے کریا کریا بستی بستی کوچا کوچا شہر شہر نگر نگر اس بات کا اعلان کرتے رہاں گے اور لوگوں میرے پیغمبر دی ذات بھی آخری ہے میرے محمد دی بات بھی آخری ہے تیرا بھی اٹھ کے پیغمبر نے سلام تو سلام تے ڈاکہ مارنے والے مردیاں کا ساتھ دے گا بڑا کنجرے کون ہے وما آتاکم الرسول مولوی آج کریلے کھا گیا ہے کریلے بیچ کے آیا کھا کے کوئی سنچوٹا کیا سنسان میں کار کریلے پکے نا ماں گوشت بھی پکا سی تو میں ہلیا ہوگا سبزی میں بیچ کے آ گیا کھاتے کوئی نہیں ہے آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ اور کہ دوسرا مضمون بندہ بیان کر دینا میرے اور دوسرا سے محبوب پیغمبر جناب محمد پڑھو صلی اللہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی میرے نبی دے دماد نے علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعن اللہ من ذبح لغیر اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں اللہ دے نبی دی زبان وچ سنیا کی سنیا میرے پیغمبر فرما رہے سن اللہ لعنت کرے ایسے بندیاں دے اوتے جڑے بندے غیر اللہ دے نام دے جانور ذبح کرتے ہیں ساڈے ملک وچ کوئی نہیں ہوتا اچھا میں دسو محمد رسول اللہ دی حدیث ہے کہ نہیں ہے واقعی سنی دیوبندی سارے مانتے ہیں کہ کسی کو ٹینشن ہونی چاہیے چوڑ پکانے تے کدے نام دے پکانے نے میٹھے چوڑ بھی کدے نام دے لونے کدے نام دے کھیر کدے نام دی پکانی ہے اللہ دے نام دی اگر نہیں سمجھ اوے نبی دی حدیث نو مان لینا چاہیے میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا اے حدیث جے میرے نبی دی اے پیغام جے میرے نبی دا اے او مظلوم حدیث ہے جڑی حدیث نو اہل حدیثاں نے منیا ہے اے نبی پاک دی او حدیث مظلوم جنوں میری تے میری جماعت نے منیا ہے تھوڑے نے جڑا منیا ہے اہل سنتاں نے منیا ہے جڑے نبی پاک نال پیار کرتے نے انہاں سنیاں دے اہل حدیثاں نے منیا ہے میرے پیغمبر دی حدیث کو کہ پڑھا قرآن سبحان اللہ فرمایا انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ فرمایا لوگو اللہ تعالیٰ نے تواڈے اوتے مردار بھی حرام کر دیتا ہے اللہ نے تواڈے اوتے مردار دا گوشت بھی بولو اونچی بولو اونچی بولو انما حرم علیکم سورہ بقرہ میں کسی مولوی دی حدیث حوالہ نہیں آپ دیکھ لو قرآن نو مندے ہو کہ نہیں مندے یہ قرآن نو وہابی بھی منن سنی بھی منن دیوبندی بھی منن کہ پیغمبر نے
علیہ السلام دے فرمان نو منن پھر من کے نہ منن پھر انہاں دی اپنی ہٹ درمی ہے رب دا قرآن کی کہندا ادھر دیکھو میرے بھائیو انما حرم علیکم المیتۃ اللہ فرماندے نے او لوگو اللہ نے تواڈے اوتے مردار دا گوشت بھی ذرا اونچی کھچ کے بولو مردار دا گوشت بھی تے اللہ نے تواڈے اوتے وقتما اللہ نے تواڈے تے خون بھی تے اللہ تعالی نے تواڈے تے خنزیر دا گوشت بھی تے اگے فرمایا وما احل به لغیر اللہ اوے لوگو وما احل به لغیر اللہ غیر اللہ تے ہر او چیز اللہ نے تواڈے تے حرام کر دتی ہے جے تے غیر اللہ دا نام لیا جاندا ہے وما احل به لغیر اللہ غیر اللہ کا ترجمہ سناؤ کی بنتا ہے سناؤ ذرا کی بنتا ترجمہ قرآن تے ساندا ہے نا تین چارے فرقیاں واسطے یہ تے عمل اسی نہیں کرنا یوتیاں کرنا عیسائیاں کرنا کرنا تے اسی عمل ہے او کام اللہ جاندا ہے او یہودی عیسائیاں نے دین وچوں گلاں کڈ کے عمل کرنا کہنے تے اسی انہاں دے رسم و رواجاں نوں اسی مسلماناں نے اپنا لیا ہے دعا کرو اللہ قرآن حدیث نو منن دی توفیق دے آمین اگے روایت میں پڑھ لگا کہ میرے پیغمبر دے صحابی حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے پیغمبر نے فرمایا روایت حضرت انس فرماندے نے آپ نے فرمایا اسلام دے وچ اگر کوئی نہیں تسی کہو گے مولانا اگر کینوں کہندے نے میرے پیغمبر فرماندے نے اگر اس چیز دا نام ہے جانوراں نوں قبراں تے لے جانا تے پھر بابیاں دے نام تے ذبح کرنا اینوں اگر کہندے نے میرے پیغمبر فرماتے نے اللہ تعالی نے میں محمد رسول اللہ نو مبعوث کیتا ہے صلی اللہ علیہ وسلم تے میں آ کے اسلام وچ اگر نام دی چیز نو بالکل ختم پیا کرنا وا اج تو بعد کوئی کیونکہ نبی پاک فرماتے نے حالے اللہ نے مینوں نبی نہیں بنایا سی لوگ آندے اپنے کٹیاں تے بچھیاں نو اپنی بھیڈاں تے بکریاں نو اپنے بابیاں دیاں بزرگاں دیاں قبراں تے جا کے تے انہاں دا نام کر کے ذبح کریا کرتے سن پھر انہاں دا خون چھوٹے چھوٹے بچیاں تے سراں تے مار لیا کرتے سن اللہ نے میں محمد نو بھیجیا صلی اللہ علیہ وسلم تے میں آ کے ایک گندی چیز نو ختم پیا کرنا وا اگر میں ختم کر رہا ہاں اج تو بعد امت محمدیہ والا کوئی بندہ جا کے قبراں تے جانور ذبح نہ کرے دعا کرو اللہ سانو اللہ دے نام دے جانور ذبح کرن دی توفیق وما آتاکم الرسول پڑھیں وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا اللہ سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پان والا اونچی پڑھو اونچی بولو سب تو اونچی شان والا تشریف لے ماشاءاللہ سب تو مہمان خصوصی صاحب تشریف لے آتے ہیں میرے پاس یہ سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پان والا آ گیا آپس اندر لڑن مرن والے دین دے گر سمجھان والا آ گیا دین دے گر سمجھان والا آ گیا جی تسی ناراض نہ ہو تے گور جملہ پڑھ دے جیڑا پیر صحابیاں دا او پیر وہابیاں دا میرے سونی بھراو رسیا دینا دیوبندیو رسیا دینا تہاڈا نام ہی لئی جائے جیڑا پیر صحابیاں دا او پیر وہابیاں دا او پیر وہابیاں دا بڑے اس دی مثل جیڑا
یارا تو کھان سارے پڑھو یارا تو کھامی تو اور پیر نہ بنامی تو رکھ آس امیداں تو اللہ میل کرائے گا یارا تو کھانا کھام پھر پڑھ دیا یارا تو کھانا کھامی تو اور پیر نہ بنامی تو رکھ آس امیداں تو اللہ میل کرائے گا کوثر پہ میل ہونے کا تو انشاءاللہ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. آؤ کہ میں تیسرا ملعون بندہ بیان کراں. روایت ہوندی ہے صحیح مسلم دے اندر عن علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول لعن اللہ من لعن والدیہ. روایت صحیح مسلم دی حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے ہیں تو جو رب دا واسطہ دے اللہ واسطے جے نبی دا کلمہ پڑھیا جے تے عزت نال سنو تے پیار نال سنو. حضرت علی فرماتے ہیں نبی پاک دی زبان وچ میں سنیا آپ فرما رہے سن لعن اللہ من لعن والدیہ. اللہ لعنت کرے ایسے بندیاں تے جڑے اپنے والدین تے لعن تان کردے نے. ہائے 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 او جوانا جدوں اپنی امی نو تو گال کڈنا تیری زبان سڑ کیوں نہیں جاتی؟ ہائے ہائے تیری زبان نو فالج کیوں نہیں پہ جاتا جدوں سفید داڑھی والے تہجدگار ابے نو گاڑیاں کڈنا وے؟ ہائے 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 اج یقین جانو میرے تیرے ملک پاکستان دے اندر پریشانیاں کیوں نے؟ ایتھے اماں نو تے ابیاں نو ماواں بہناں دیاں گاڑیاں پتراں دیاں زباناں وچوں نکلدیاں نے. ایک مثال میں عام دتی ہے پورے ملک اندر دتی ہے تے ہن میں تے ڈانٹا پھراواں. ایک آوارہ کتا میرے تیرے دروازے تے آ جائے. پہلے دن آئے تے انہوں پہلے دن بھی دودھ پلا, دوسرے دن بھی دودھ پلا, تیسرے دن بھی دودھ پلا. آوارہ کتے چوتھے تے پانچویں دن بھی دودھ پلا. اور جڑا آوارہ کتا 5 دن تیرے دروازے تو دودھ پی کے جائے گا اور 6ویں دن آ کے سر تیرے قدموں میں رکھ کے تیرا عذاب کرن لگ جائے گا. اوے ظالما جس آوارہ کتے نے 5 دن تیرے دروازے تو دودھ پیتا ہی وہ تیرا تابع دار بن گیا ہی. جس ماں نے 2 سال تینوں دودھ پلایا ہی انہوں کتی کر کے بلانا وے. ہائے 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 اور تیری زبان سڑ کیوں نہیں جانتی جب ابو نو گالیاں دینا ہے, جب امی نو گالیاں دینا ہے. اور تینوں عزت ظالمہ کی ملنی ہے تو ماپیاں نو روا کے باہر نکلنا وے. ہائے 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 میرے بوٹے بوٹے پاپے پینے نو نظر آتے پہنے انہاں نو پوچھ کے دیکھو جنہاں دیاں ماواں دنیا تو ٹر گئیاں, جنہاں دے باپ دنیا تو ٹر گئے. اللہ جانتا ہے روتے نے تے رون تو بعد انہاں نو چپ کران والا بھی کوئی نہیں ہوتا. اللہ جانتا ہے 2-4 دن دی گل میرے محترم مولانا بھائی عثمان ریاض صاحب دی بات ہے محترمہ بیمار ہوئیاں سن. اللہ جانتا ہے پریشانی دی حد کراس کیتی ویکھی عثمان صاحب دی. اوے سونےو ماں بھولن والی چیز نہیں, باپ بھولن والی چیز نہیں. میرے بزرگاں دے ماں باپ نو فوت ہویا 20 تے 30 تے 40 تے 50 سال دا عرصہ گزر گیا ہے. میں پوچھیا بابا جی کدی تانوں فوت ہونے والے ابو بھی یاد آئے نے کہ نہیں آئے؟ کدی فوت ہونے والی کدی امی جی بھی یاد آئیاں نے کہ نہیں آئیاں؟ اے بوٹا پاپا سفید داڑھی والا رون لگ پیندا ہے. کہندا مولانا کیویں دی گل کیتی جے؟ کیڑا بندہ جنوں اپنی موئی ماں یاد نہیں آندی, جنوں اپنا فوت ہویا ابو یاد نہیں آندا؟ پوتے بھی موجود نے, دوتے بھی موجود نے. عید دا موقع آیا, شادی دا موقع آیا, اے بوٹا پاپا
سفید داڑھی لے کے اپنی امی جان دی قبر تے پہنچ گیا ہے اور لوگوں ماں نالوں زیادہ عمر ہو گئی ہے باپ نالوں بھی زیادہ عمر ہو گئی ہے ہائے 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 ماں دی قبر تے بیٹھ گیا کبھی ماں دی قبر تو اٹھ دے تے اپنے ابو جان دی قبر تے آ جاندا ہے ہائے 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 قبراں نال گلاں کردا امی دی قبر نال کبھی ابو دی قبر نال کہندا نہیں اماں میری اٹھ کے ویکھ تے صحیح نال تیری قبر تے کون آیا ہے نہیں اماں میری جدوں تیری خدمت دا موقع آیا تے تو ٹر گئی ابو جدوں میرے کول پیسے آئے تے تو دنیا چھڈ کے چلا گیا ہائے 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 او لوگوں ماں بھولن والی چیز نہیں اور سونیو روندیاں اکھاں رہ جاندیاں نے پر موئیاں ماواں کدوں آندیاں نے اور روندیاں اکھاں رہ جاندے نے پر موئے باپ کدوں آندے جے روندیاں اکھاں رہ جاندیاں نے موئے بھرا بلا کدوں آندے جے روندیاں اکھاں رہ جاندیاں نے پر مرن والے واپس کدوں آندے نے دنیا تو جان والے کدوں آندے نے وقت ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں وقت ماں دے پیار نال جنیاں اکھاں روندیاں پیاں اللہ دی قسم ماں دا پیار بندیاں نوں روندا پیا ہے تواڈے وچوں ایسے بھی موجود نے جنہاں نوں سونیو ماں نوں ملن واسطے قبراں دا رخ کرنا پیندا ہے اپنے باپ نوں ملن واسطے قبری جانا پیندا ہی او جوانا میں تینوں اللہ دا واسطہ دے کے تینوں سبھی اللہ خواجہ شوقرے تو آیا تے رب دا واسطہ دے کے کہنا پیا ماں زندہ ہی قدر کر باپ زندہ ہی قدر کر او سونیو گل اینی ہے او لاکھ اون پہاڑاں وچ گلشن مکھ باغ تے ول پر کاوڑا نہیں باج مارنی نہیں کسے ماں باپو تے پوت کہہ کے کسے بھی گل لاوڑا نہیں جویں لاڈ لڈائے نے او ماں پیاری ایویں کسے لاڈ لڈاوڑا نہیں او دل روندا رہندا ہے تاں صاحب کے جان والے نے مڑ کے آوڑا نہیں اکھاں برسدیاں نے تے برسدیاں رہ جان کدوں مرن والا پیر قبراں وچ اٹھ کے تے آ کے خوشیاں اندر شریک ہوندا ہی انہاں نوں پوچھو جنہاں دے بھرا فوت ہو گئے نے اللہ جاندا ہے نکراں وچ سر تے تے روندے نے نکراں وچ او پیراں ساڈیاں خوشیاں اندر شامل ہون والے کدھر لوگ چھپ گیا میں ہائے ہائے اسی طرح موئیاں ماواں دیاں قدراں موئے باپ دیاں انہاں نوں وقت ماں دے پیار نال کسے دا پیار نہیں لوگوں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں او ماں ایک ایسی ہے عظیم ہستی میں مننا وا کہ اللہ نے تینوں بڑیاں بڑیاں دولتاں دتیاں ہونگیاں جے تو چاہے اپنے پیسیاں دے ذریعے بڑیاں بڑیاں بلڈنگاں خرید سکنا ہے جے تو چاہے اپنی دولتاں دے ذریعے بڑے بڑے مکان خرید سکنا ہے جے کو میری گل دا غصہ نہ کرے تے سمیع اللہ خالد دے وی کہے گا جے تو چاہے اپنی دولتاں نال اپنی پسند دی بیوی بھی خرید سکنا ہے لیکن چاچا رکھ چین دی میرا رکھ اپنی کروڑاں دیاں دتیاں نو اپنی تلی تے لکھاں دیاں دتیاں نو جا کسے پاک بدن تے بازار اندر ٹر جا او جتھے پیسے دے کے موئے باپ دا پیار لب جائے جتھے پیسے دے کے موئی ماں دیاں محبتاں لب جان او جتھے پیسے دے کے موئے براتیاں عقیدتاں لب جان او سونیا مرن والے واپس کدوں آندے نہیں او لب جائے ماں جتھوں ایسا کوئی بدار نہیں لوگوں ماں دے پیار جیا کسے دا پیار دعا کرو اللہ جنہاں دے ماپے فوت ہو گئے اللہ انہاں دی قبراں منور فرما اللہ والا بولے وہ کہندا ہے یقین جانو جس گھر وچ ماں نہیں ہوندی اس ویڑے وچ جان نہیں ہوندی پتر پاوے ماں جان وی منگے پر ماں کولوں نہ نہیں ہوندی اور جب تک ماں ہاں نہ کرے رب والوں وی ہاں نہیں ہوندی دکھ دنیا دے گھیرا لیندے پا ماواں جدوں مر جاندیاں دکھ دنیا دے گھیرا
دکھ دنیا دے گھیرا لیندے پا ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت گھر آ ماواں جدوں مر جاندیاں اپنیاں ماواں والی ٹھنڈ کون پوندا اے اپنیاں ماواں والی ٹھنڈ کون پوندا اے منہ متھا چوم کے سینے کون لوندا اے کون مگدائی مگروں دعا ماواں جدوں مر جانا اقبال دا نام تے سنیا ہوئے گا علامہ اقبال لندن دے اندر پڑھن واسطے گئے ماں پچھوں سیال کوٹ خط لکھ دیے بے علامہ میرے پترا تیریاں تعلیماں مکمل ہو گئیاں نے تے اپنی ماں نو پاکستان آ کے ملی جا ماں خط لکھدی رہی ہے خط لکھدی پوچھو میرے علماء کرام کولو عرصہ بیت گیا ہے ماں دے خط آنے بند ہو گئے نے علامہ اقبال نو اطلاعاں مل گیا نے علامہ اقبال او تینوں پردیسوں سدن والی اماں فوت ہو گئی تیری امی دنیا تو ٹر گئی ہے علامہ چونکہ پنجابی دا فارسی دا بہترین شاعر علامہ تڑپیا ماں دی محبت دے اندر پھر علامہ صاحب نے شعر لکھے ہاں ماری ہاں اب کس کو ہوگا وطن میں میرا انتظار ہائے ہن میرا پردیسوں میرے وطن وچ پاکستان وچ انتظار کون کرے گا اگے تے اقبال دی ماں مینوں بلایا تو کردی سے ہاں اب کس کو ہوگا وطن میں میرا انتظار میرا خط نامے سے اب کون ہوگا بے قرار اماں مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا نیما میری یہ پاکستان آواں گا تے میں تیری قبر تے دعا منگن ضرور آواں گا مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا دعائے نیم شب اماں میں اب کس کو یاد آؤں گا دعائے نیم شب اماں میں اب کس کو یاد آؤں گا اماں تو اگے تہجد دے اندر اٹھ کے میرے واسطے دعاواں کردی ہے اور کون میرے واسطے تہجد اندر دعاواں کرے گا روایت صحیح ترغیب دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرماتے ہیں اللہ نے 3 قسم دے بندیاں تے جنت نو حرام کر دیتا ہے پہلا بندہ ہمیشہ شراب پین والے تے بھی اللہ نے جنت نو حرام کر دیتا ہے دوسرے نمبر تے والدین تے نافرمان تے بھی اللہ نے جنت نو حرام کر دیتا ہے تیسرے نمبر تے دیوس جڑا اپنی بیٹیاں نو بہواں نو جڑا اپنی دھیاں بہناں نو اپنی خواتین نو پردہ نہیں کرواتے اللہ نے انہاں دے بھی جنت نو حرام کر دیتا ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ چوتھا ملون بندہ بیان کرنا کر دے ناراض نہیں ہو تھی ناراض ہو جانا ویلے پہلے دسو ناراض نہیں ہو نبی پاک کی حدیث میں پڑھن لگا ناراض نہیں ہو گے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی صحیح البخاری کی حدیث حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں نبی پاک نے فرمایا یعنی نبی پاک دے چچا دا بیٹے عرض کردے نے سونے نبی نے فرمایا کانا لانا رسول اللہ تو جو کانا لانا رسول اللہ سبحان اللہ پیغمبر دی حدیث ہے سبحان اللہ میرے پیغمبر فرماتے ہیں لانا رسول اللہ اللہ لعنت کرے اونا بندیاں دے اوتے جڑے بندے ہو کے تے بیویاں دیاں نقلاں کردے نے عورتاں ملون نے جڑیاں بیویاں ہو کے تے بندے بنڈیاں نے ہمارا منہ تے ہاتھ مار
مار مارو میں کہنا وا جنہ نہیں رکھی اللہ توفیق دے دے مار لو ہاتھ یار مار تو صحیح داڑھی کی سنت ہے اور کی سنت ہے داڑھی میرے نبی پاک اپنے ہاتھ اندر پکڑ کے فرمایا کرتے سن ہاذا امرنی ربیا میرے رب نے حکم دیتا تے میں رکھی ہے تے سونے مرنا تے ہر بندے نے کیوں جی مرنا ہے کہ نہیں ہر بندے نے تے جدوں بندہ دنیا تو جاندا ہے تے بندے بندیاں نوں کہندے نے پروں باہروں فون آندا ہے اینوں دفن نہ کریا جے میرا ماما سی میرا چاچا سی میرا پیر سی میرا بھرا سی او کی کرنا ہے اے تے مر گیا فوت ہو گیا تے کی کرنا ہے میں باہر دے ملک بیٹھا ہاں لفلائٹ اڑ پئی ہے جاندی وار مینوں اپنے ویرے دا منہ تے ویکھن دیو اینے کیڑا پرت کے دنیا تے آ جانا ہے او سونے او بندے دنیا تو جاندے نے تے بندے بندیاں دا منہ ہی ویکھدے نے جدوں قبر اندر جانا ہی تے فرشتیاں بھی تے منہ ہی ویکھنا ہے ہائے ہائے میرا ایمان کہندا ہے او جدوں قبر اندر پہنچیے نبی دی سنت نال لے کے پہنچیے ہائے ہائے جدوں قبر اندر میرا تیرا چہرہ جاوے تے نبی دی سنت نال جاوے ہائے ہائے سنیو ایتھے کوئی پتہ نہیں زندگی دے ساتھ کیڑے موڑ تے پورے ہو جانے نے ساڈا ایمان ہے فرشتے آن کے من ربوں کا نبیوں کا ماتینوں کا اٹھ کے پٹھان کے میرا ایمان ہے کل قرآن حدیث نہیں اپنے امام دی کر لگا وا اورے سنیو فرشتے آن کے جب مرد منہ ویکھن کے پیغمبر دی سنت ویکھن کے لا محبت دی چڈی آ دنیا تے محبت دی چڈی لانا او گر گئی جا کے کاغذ دی کرتے نالے اندر نیری بارش آئی وہ آلہ میرے نبی دی محبت دی چڈی منہ تے تیرا پتہ لگے عاشق رسول دا اورے سونیو میرا ایمان کہندا ہے فرشتے آن کے اس سوال من رکھو گا من نبیوں کا من دینوں کا تے باغ وچ پوچھن گے جدوں چہرے تے نبی دی سچی سنت اے محبت دی چڈی ہوئے گی فرشتے قبر وچ اینی گل سوال کرن تو پہلا چڈی ویکھدیاں نال ضرور کہن گے او جناب نرمیاں پر پیا کے تے آمنہ دے لال دا غلام لگدا پیا او غلام جڑا داڑھی رکھن دا اعلان کرے پورے مجمع اندر ماشاءاللہ یہ ایویں چوک تے کیڑا میرا بھرا داڑھی رکھن دا اعلان کرے کیوں جی پکی گل ہے ایک کنے کھڑا کیتا سی تسی کرو گے ماشاءاللہ کی نام ہے اور بھائی مشتاق آ میرے بھائی اور پیچھے بھی تواڈے بیٹھے نے ماشاءاللہ بھائی عثمان تے بھائی مرتضی اور ماشاءاللہ آ مان میرے بھائی دا ماشاءاللہ کی نام میرے پیر دا ہاں جی بھائی نوی صاحب تین اور میرے بھائی اور پتر دن تو آئی گونی اور پتری چل تو رکھ لئی ماشاءاللہ اور باہر میرے بھرا پوری رکھو گے او تواڈی جڑائی جو آ تین تے ہون کے میرے ویر نے جڑے داڑھی رکھن دا اعلان کرنا ہاں پتہ لگے نا محبت ماشاءاللہ میرے بھائی دا کی نام ہے ہاں جی حارث بھائی کنے ہو گئے ماشاءاللہ کیوں جی پیر عثمان حسن کنے ہو گئے چار ہو گئے اور میرا ویر اور میرا پانچ تن پا کے پانچ کرو پورے ماشاءاللہ اور میرا ویر جڑا داڑھی رکھن دا اعلان کرے میں دعا کرنا وا اللہ اٹھن تو پہلا معاف کر دے آمین جڑا میرا ویر داڑھی رکھن دا اعلان کرتا ہے ہن سانو بابا چاہیے ہے ہن باقی بھی چاہیے ماشاءاللہ لو جی چار میرے ویراں نے داڑھی رکھن دا اعلان کیتا ہے نعرہ تکبیر مول پیاج داڑھی دا مول پوے گا داڑھی دا کل قیامت دا دن ہوئے گا انہاں چاراں ویراں نے داڑھی رکھن دا اعلان کیتا ہے اج دی کانفرنس اندر چاچا جی اسلم دی کانفرنس اندر دینی پروگرام اندر انہاں دے چاراں ویراں نے قیامت والے دن فوج تے جانا ہے انشاءاللہ پاوی نال جانا ہے انہاں دے نال اسی بھی ہونا ہے نبی پاک باقیاں نوں پیالیاں نال پانی پلاندے ہون گے جدوں میرے نبی انہاں نوں ویکھن گے آ فرمان کے انا فرتکم علی الخوزی اوے آجو اوے قریب آجو تساں مشرق عالم اندر دین دی محفل اندر سمیع اللہ ساجد میرے دین دے مبلغ دے بیان اندر چواں نے داڑھی رکھن دا اعلان کیتا سی آؤ باقیاں نوں میں آپ کھوڑیاں نال پیالیاں نال حوض کوثر پلاندا پیا آؤ تسی میری سنت دا حیا کر کے آئے جے آؤ میں تانوں اپنے گلابی ہتھاں وچ حوض کوثر پلانا سنت دا ثمر تینوں